ایمانی توں، ہر کم کریے سچا ستھرا، رہیے دور شیطانی توں۔ وچھے دس کے مجھاں ویچن، سچا کم کسائیاں دا۔ اک بلیڈ نال 35 داڑھیاں مننا، کم اے نائیاں دا۔ کھوئے وچ رلاؤندے آلو، ویکھو کسب حلوائیاں دا۔ بھاویں سارا ای چھیتی بس جائے، ذرا جیہی بے دھیانی توں۔ اسیں آں پاکستانی، سانوں نفرت اے بے ایمانی توں۔ بے ایمانی توں قسم اے ساڈی، کوئی ایہنوں بھنے نہ۔ لا الٰہ وی پڑھ پڑھ لئی دا، جے کوئی چھیتی منے نہ۔ لہو توں ڈالر ساووں ساویں، سودا کیتا اے انھے نہ۔ اندروں اندری تنگ بڑے آں امریکی تے افغانی توں۔ اسیں آں پاکستانی، سانوں نفرت اے بے ایمانی توں۔ بلے، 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 بلے۔ شان اصلاں دے چول رلائیے، پالش کر کے ریٹ ودھائیے، مرچاں دے وچ بورا پائیے، پانی پا کے ددھ ودھائیے۔ حرام کمائی توں توبہ ساڈی، جنا لبھ جے اونا ای کھائیے۔ سانوں رب انسان بنایا، اسیں آں دور انسانی توں۔ اسیں آں پاکستانی، سانوں نفرت اے بے ایمانی توں۔ واہ، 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 واہ۔ وچ سکولاں گپاں وجن، منڈے بستے چھڈ کے بھجن، کڑیاں پاون پینٹاں شرٹاں، ننگے سر نوں کدی نہ کجن، روز کراون خانہ داریاں، مساں حلویاں نال نہ رجن۔ کنے اج سبجیکٹ پڑھائے نیں، پچھے کون استانی توں۔ اسیں آں پاکستانی، سانوں نفرت اے بے ایمانی توں۔ واہ، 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 واہ۔ کالیاں کوٹاں والے ایتھے تڑیاں لاون ججاں نوں، جنہاں پنج ست بندے مار لئے، اوہو ای ٹر گئے حجاں نوں۔ سارے ایتھے داء ای لاؤندے، کون نبھاؤندا لجاں نوں؟ ہر کوئی اپنا فرض نبھائے تے بچیا رہے پریشانی توں۔ اسیں آں پاکستانی، سانوں نفرت اے بے ایمانی توں۔ شربت، جوس تے کلفیاں والے کھنڈ دی تھاں سکرین ملاؤندے، ویسن دی تھاں گھول کے آٹا پکوڑیاں والے ڈنگ ٹپاؤندے، جنی مرضی رڑکو لسی، پانی اتے کدوں مکھن آؤندے۔ بہتی برف تے تھوڑا دہیں، باقی کم لئیے مدھانی توں۔ اسیں آں پاکستانی، سانوں نفرت اے بے ایمانی توں۔ اکو محکمہ صاف رہ گیا رشوت توں مزدوراں دا، وڈیاں واسطے شورا بنیا، لہو سی بے قصوراں دا۔ اللہ ایہناں نوں جنت دیوے، لین نظارہ حوراں دا۔ اگلے پاسے ای بھج جان سارے دوزخ ناگہانی توں۔ اسیں آں پاکستانی، سانوں نفرت اے بے ایمانی توں۔ عوام نوں ہر شے پوری دئیے، پانی، بجلی، گیس وی، ڈالر سارے کول ای رکھیے، تھوڑی کریے عیش وی۔ بہتے سانوں چنگا آکھن تے تھوڑے آکھن نحش وی۔ ہر ویلے اسیں توبہ کریے فحاشی تے عریانی توں۔ اسیں آں پاکستانی، سانوں نفرت اے بے ایمانی توں۔ واہ، واہ، واہ۔ مسلمانی نوں سامنے رکھیے، بے ایمانی سانوں جچدی کوئی نہیں۔ ہر شے وچ ملاوٹ کریے، خالص عوام نوں پچدی کوئی نہیں۔ تاہیوں ہر شے پاکستانی، بے ایمانی توں بچدی کوئی نہیں۔ فیر وی خوش عوام نہیں ہوندی ساڈی اس قربانی توں۔ اسیں آں پاکستانی، سانوں نفرت اے بے ایمانی توں۔ واہ، واہ، واہ۔ یونس، ایتھے ای ٹھپ کہانی، کئیاں ایہہ گل سہنی کوئی نہیں۔ جے کہانی لمی ہو گئی، دلچسپی فیر رہنی کوئی نہیں۔ واہ۔ سارا قصہ سچا لکھیا، جھوٹی تے گل کہنی کوئی نہیں۔ عوام تے پہلاں ای تنگ بڑی اے بجلی توں، کوئی پانی توں۔ اسیں آں پاکستانی، سانوں نفرت اے بے ایمانی توں۔ واہ، واہ، واہ۔ ہر کم کریے سچا ستھرا، رہیے دور شیطانی توں۔ واہ۔ نام اے میرا محمد یونس، کیتا آپ تیار اے قصہ۔ سن کے تسیں انصاف کرو گے، واقعی مزیدار اے قصہ۔ لو جی، قصے تے بڑے بڑے مزیدار ہو گئے نیں۔ سحر واقعی سٹوڈیو وچ۔